اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے، یہودیاں دا وفد آیا، ماں جی عائشہ صدیقہ کول تشریف فرمانے، اور اے بدبخت آکے کہنے لگے السلام علیکم معاذ اللہ۔ ہن ویکھو نا، سانو بھی ایتھے بڑی احتیاط دی ضرورت ہے۔ ایک حرف دے وعدے کاٹے نال معنی مفہوم ہی بدل گیا۔ السلام علیکم دا معنی تواڈے تے سلامتی ہووے، السلام علیکم دا معنی تواڈے تے موت واقعہ ہووے۔ اینا بدبخت نبی پاک علیہ السلام نو اے الفاظ آکے آکھے، نبی پاک علیہ السلام خاموش نے۔ ماں جی عائشہ صدیقہ بڑا غصہ چڑھیا، فرما دیا نے وعلیکم السلام ولعنت اللہ، تواڈے تے موت ہوئے تے تواڈے تے اللہ دی لعنت ہوئے۔ تے آمینہ دلال علیہ السلام فرما دینے عائشہ نرمی کر، کی کر عائشہ نرمی کر۔ حضور تساں خیال نہیں کیتا، انہاں آکھیا کی ہے؟ آقا فرما دینے عائشہ میں سنیا بھی ہے تے جواب بھی دیتا ہے۔ ہن تو انہوں پتا نبی علیہ السلام آپ دیاں بہت بڑیاں خوبیاں جو ایک بڑی خوبی ایوے الفاظ تھوڑے اور دے معنی و مفاہیم بہت زیادہ ہندے نے۔ میرے آقا فرما دینے عائشہ میں جواب تے دے دیتا ہے وَعَلَيْكُمْ، جو منو آکھنڈا ہے وہ آپ پہ ہی ہوو گے، الفاظ تھوڑے نے تے اگلے دا کار بھی پورا کر چھڑے۔ تو میں انتہائی ادب کے ساتھ ہماری جماعت کے بہترین اور مایہ ناز خطیب شیر ربانی جناب قاری محمد حنیف صاحب ربانی سے مؤدبانہ ملتمس ہوں کہ وہ ہمارے سامنے پرتاثیر وعد رکھیں اور اپنے جو ہے وہ ارشادات عالیہ سے نوازیں۔ تشریف لاتے ہیں فضیلت الشیخ قاری محمد حنیف صاحب ربانی، آپ کا موقع۔ رب اعوذ بک من حمزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ ولا تستوی الحسنۃ ولا السیئۃ ادفع باللتی ہی احسن فَإِذَا الَّذِي بَيْنَكَ وَبَيْنَهُ عَدَاوَةٌ كَأَنَّهُ وَلِيٌّ حَمِيمٌ۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیو، اج دا عظیم الشان پروقار بابرکت اجتماع اور پروگرام جس دے اندر تسی حضرات بڑے ذوق اور بڑی محبت دے نال اس مرکز، اس جامعہ، اس ادارے دے اندر تشریف فرما ہو،
اور قرآن و سنت دی روشنی اندر علماء کرام دے بیانات اور خطابات سماعت فرما رہے ہو۔ اللہ دے حضور درد دل نہ یہ دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ برادر مکرم، جماعت عظیم مبلغ خطیب مولانا محمد اکرم شہزاد حفظہ اللہ اور انہاں دی پوری ٹیم جس ذوق اور جس محبت دے نال نسل نو دی تعلیم و تربیت دا انتظام و اہتمام کر رہے ہیں، اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت نال ہم کنار فرمائے اور ساڈے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ اسی اس حوالے نال بڑے خوشبخت اور خوش نصیب ہاں کہ کائنات دے خالق و مالک نے ہر افضل اور ہر اعلیٰ شے سانو عطا فرمائیے۔ آدم علیہ السلام تو لے کے جناب عیسیٰ علیہ السلام تک بہت ساریاں امتاں آئیاں اور زمین تے بس کے چلیاں گئیاں، ان تمام امتاں وچوں جو بہترین امت سی اللہ نے اس امت وچوں سانو پیدا فرمایا اور بہت ساریاں کتاباں منزل من اللہ من جانب اللہ، ان تمام کتاباں چوں جو افضل ترین اور اعلیٰ ترین کتاب قرآن پاک سی اللہ نے وہ سانو عطا فرمایا۔ انبیاء علیہم السلام بڑی کثرت دے نال تشریف لے آئے، سب نالوں آخر آمنہ دے لال علیہ السلام دنیا تے جلوہ گر ہوئے۔ رب العالمین نے اس محبوب دا سانو امتی بنایا، اس پاک پیغمبر علیہ السلام دا سانو غلام بنایا، یعنی امت ساریاں امتاں چو آلہ، کتاب ساریاں کتاباں چو آلہ، نبی سارے نبیاں چو آلہ۔ اے رب العالمین دی ساڈے تے عنایات نے اور اللہ ذوالجلال والاکرام او دے انعامات، او دیاں مہربانیاں، او دیاں کرم نوازیاں ایک ایک تے اگر اسی غور کرن دی کوشش کریے تو اتنے بے شمار اس مالک دے انعامات تے احسانات نے کہ اللہ ذوالجلال والاکرام نے خود قرآن پاک دے اندر تذکرہ فرمایا۔ ان انعامات نو انہاں دے بدلے مالک دا شکریہ ادا کرنا وہ تے بڑی دور دی بات ہے، اسی ان انعامات نو گن ہی نہیں سکدے، بلکہ خود قرآن اعلان فرما رہا ہے۔ اللہ ذوالجلال فرمان دینے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ ایدی ایکو بے شک بند کر دو، ایکو بیس بند کر کے سادہ آواز ذرا ٹھیک کر دو۔ اللہ ذوالجلال فرما رہے نے فرمایا لوگو تسی تے ساڈے انعامات تے ساڈے احسانات نو گنی نہیں جے سکدے، اور اللہ ذوالجلال والاکرام دے اتنے پیارے اتنے زیادہ کلمات نے۔ اللہ ذوالجلال فرماندے نے تسی انہاں نو لکھنا چاہو تے لکھ نہیں سکدے۔ اللہ سونیا اور لکھن واسطے کنی کو سیائی درکار ہے۔ رب العالمین دا قرآن اس بات دا اعلان فرما رہا، پروانیوں قرآن دیو، اللہ دے قرآن دے الفاظ تے غور فرمانا۔ اللہ فرمان دے نے ان الذین آمنوا
وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدین فیہا لا یبغون عنہا حولا قل لو کان البحر مدادا لکلمات ربی لنفد البحر قبل ان تنفد کلمات ربی ولو جئنا بمثلہ مددا اللہ ذوالجلال فرما رہے ہیں اتنے زیادہ کلمات نے اگر تسی لکھنا شروع کر دیو. اچھا کسے نو اے پتہ ہے کہ سمندر چ پانی کنا کو ہے؟ پتہ ہے کسے نو؟ ہولی ہولی بولتے جی میں سارے نہیں پتہ ہے. اوہ پتہ ہے کسے نو؟ سائنس نے بڑی ترقی کر لے دی. آواز ذرا ٹھیک کر. ہاں کو ساڑھے والی آواز کر مولوی والی. ہاں مولانا دا ماشاءاللہ خطاب حضرت شیخ مولانا عبید الرحمن محسن حفظہ اللہ اللہ انہوں سے اتنا لمبی زندگی عطا فرمائے. بڑا پرمغز اور بڑا پیارا خطاب انہوں نے دل ہلا دین والا خطاب فرمایا. اللہ انہوں نے صدا شاد اور آباد رکھے. تے ہن ساڑھے ورگا سپیکر بنانا مولویاں ورگا. ہاں کیوں جی ہن ساڑھے ورگا بنا. ساجد صاحب ماشاءاللہ تشریف فرما نے, حضرت شہزاد صاحب اور دیگر اساتذہ کرام علماء کرام اللہ دی توفیق نال جلوہ افروز نے. میں انشاءاللہ بڑے اختصار نہ کچھ باتاں تہاڈی خدمت دے اندر پیش کرن دی کوشش کرانگا. غور کرے آجے ذرا. ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد تسی میرے وال ویکھو. سپیکر والا جانے تے اسی جانیے تے پھر ہوندی رہے گی جو کرے گا. آقا دا نام پاک سن کے درود پاک پڑھیا کرو. صلی اللہ کرو ذرا ہمت تھوڑی جی. صلی اللہ علیہ وسلم. آئی گئے ہو تے میرا خیال ہے ہن ودی نو ڈر کوئی نہیں. ستے ہی خیران ہے تے اللہ دی رحمت دے نال اس مرکز دے اندر مالک دی توفیق نال تشریف لے آئے ہو. مینوں رب دی رحمت تو کامل یقین تے بھروسہ ہے اللہ ساڈے اس مل بیٹھن نو ضائع نہیں فرمان گے. یقیناً ساڈی نجات دا ذریعہ اور سبب بنان گے. توجہ کرنا. اللہ ذوالجلال فرماندے نے اگر تسی لکھنا شروع کر دیو یا اللہ کنی کو سیاہی چاہی دیئے. فرمایا سمندر دے پانی نو سیاہی بنا لو. لکھ دے جاؤ لکھ دے جاؤ لکھ دے جاؤ. سمندر دا پانی ختم ہو جائے پھر او دے اندر ایک اور سمندر شامل کر لو. او بھی لکھ دیاں ختم ہو جائے. یا اللہ پھر تو اڈے کلمات پورے ہو جان گے؟ فرمایا نہیں. قرآن دے کا اور مقام سن لو. اللہ فرماندے نے وَلَوْ أَنَّمَا فِي الْأَرْضِ مِنْ شَجَرَةٍ أَقْلَامٌ وَالْبَحْرُ يَمُدُّهُ مِنْ بَعْدِهِ سَبْعَةُ أَبْحُرٍ مَا نَفِدَتْ كَلِمَاتُ اللہ ذوالجلال فرما رہے ہیں اگر تسی روے زمین دے درختانو کلمہ بنا لو اور چوک آزم دے باسیوں اردہ گرتو آن والے او پروانیوں قرآن دے آن یار کدی اللہ دے قرآن سینے لگان دی کوشش کریا کرو. کدی قرآن دے الفاظ نو اپنے دل و دماغ دے اندر بیٹھان دی کوشش کریا کرو. کدی قرآن دیا آیات دا ترجمہ اپنے دل و دماغ نو انہاں نال منور تے معطر کرن دی کوشش کریا کرو. ساڈی بد نصیبی اے وے اسی قرآن اول تے پڑھ دے ہی نہیں. جے پڑھنے تے سانو پتہ ہی نہیں قرآن دا ترجمہ کی ہے. سانو پتہ ہی نہیں اسی مالک دے سامنے عرض کی کرنے ساڈا رب سانو کی فرما رہا. اسی رب دے سامنے عرض کی کرنے ساڈا رب سانو کی جواب دے رہا. اللہ ذوالجلال دی قسم اگر قرآن پاک نو ترجمے نال پڑھنا شروع کر دئیے ایک سپارہ پڑھ لے اللہ تیرے عقیدے دی اصلاح بھی فرما دیں گے.
قرآن پڑھیا کر سونیا، ترجمہ پڑھیا۔ اچھا چلو سارا قرآن نہیں پڑھ سکتا ترجمے نال، تے کم از کم نماز دے ترجمے نال پڑھنی چاہیے دیئے نا۔ جو مالک دے سامنے این جا کے اپنے ہاتھ بننے نے۔ ایک گل نوٹ کرن والی جے، اسی کسے بڑے امیر بندے دے سامنے جا کے، چودھری صاحب دے سامنے، ایم پی اے صاحب دے سامنے، ایم این اے صاحب دے سامنے، کسے سرمایہ دار دے سامنے جا کے اپنے ہاتھ بننے یا او دے سامنے اپنے ہاتھ پھیلانے، جڑا ساڑے نا چاجنا سلام نہیں لیندا، ہاتھ ایدر تے منہ ایدر کیتا، جڑا ساڑے نا چاجنا سلام نہیں لیندا او ساڑی گل کیویں سنے گا، تے جڑا ساڑی گل نہیں سنے گا سانو مثبت جواب کیویں دے گا۔ او ساری کائنات دا داتا، بادشاہاں دا بادشاہ، حکمرانہ دا حکمران، انہوں بلا لے وقت دا حکمران، وزیر اعظم صدر ہووے، ملک دا وزیر اعظم ہووے، او دی بھی سن دے، ایک خاک روب ہووے میرا داتا، او دی سن دا بھی ہے تے انہوں جواب بھی دیندہ ہے، سندا بھی ہے او دا جواب بھی دیندہ ہے۔ پلا کینجے آ گیا مالک دے سامنے، اینجا ہاتھ بننے نے تے زبان تو اندہ الحمدللہ رب العالمین کہہ دیو، ہمت کرو، الحمدللہ رب العالمین۔ بادشاہ دا بادشاہ تے پتہ کی آندہ ہے، حامدانی عبدی، اے میرے او فرشتے او ملائکہ، تسی آندے سو لڑائیاں پائے گا، زمین تے جا کے جھگڑے کرے گا، زمین تے جا کے خون بہائے گا، زمین تے جا کے فساد برپا کرے گا، فرشتے او پنجے انگلاں اکو جائیاں، کیوں جی پنجے انگلاں اکو جائیاں نہیں ہندیاں، کئی فساد پانا لے ہندے نے، کئی فساد مٹانا لے ہندے نے، کئی خون بہانا لے ہندے نے، کئی امن قائم کرنے والے ہندے نے، سارے ایک جیسے نہیں ہندے۔ آوے کوہاں حامدانی عبدی، ویکھو میرا بندہ میریاں حمداں بیان کری جاندہ، بندہ اندہ الرحمن الرحیم، اللہ فرماندے نے اسنا علیہ عبدی، ویکھو میرا بندہ میریاں سناواں بیان کری جاندہ، بندہ اندہ مالک یوم الدین، اللہ فرماندے نے مجدنی عبدی، ویکھو میرا بندہ میریاں بزرگیاں بیان کری جاندہ ہے، سبحان اللہ، بندہ پڑھی جاندہ، بندہ بولی جاندہ، رحمان سنی جاندہ، نال نال جواب دے جاندہ، اور سونےوں ایڈا مہربان ہے او داتا، اینیاں تعریفاں اس مالک دیاں کر کے اللہ ذوالجلال فرماندے نے میرے بندے ہن باقی دی نماز وچ تو منگدا جا تے میں تینوں عطا کردا جاواں گا، باقی دی نماز اندر تو منگدا جاتے میں تینوں عطا کردا جاواں گا، بنیا کر ہاتھوں سے داتا دے سامنے، سوال کریا کر اس مالک دے سامنے، منظر بڑا پیارا، صاحب دل نے اپنی محبت دا کیمرہ فٹ کیتا تے آندہ وَالَّذَّتِ رات قیام اندر، وَالَّذَّتِ رات قیام اندر، واوا کٹنی پاک کلام اندر، نشے واوانی اس، نشے واوانی اس جام اندر، ساکی دے ایک پیاس بجانے نو، اور وَالَّذَّتِ رات کھلو دی ہاتھ بن کے قیدی ہونے دی،
دے اگے واللذت رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی پیارے رب دے اگے پیارے رب دے اگے رونے دی وا صدقے اس روانے نو ربا دے دیدار دیوانے نو پا دے خیر ملنگ مستانے نو اور اے سار ڈگ دائے جدوں زمین ہوتے سار ڈگ دائے جدوں زمین ہوتے پوے کسر جا عرش برین ہوتے لکھ لین فرشتے لکھ لین فرشتے مبین ہوتے تیری پاک جبین چکانے نو اپنے مالک نال رابطہ کریا کر اپنے مالک نال تعلق جوڑیا کر اس خالق تے مالک نے یار تیرے میرے تے کتنے بڑے بڑے انعامات فرمائے نے سانو امت بنایا تے ساریاں امتاں وچوں آلہ اللہ ذوالجلال نے محبت دی انتہا فرما دیتے اج بد نصیبی تے ساڈے اسی اپنے خالق نو پہچان نہیں پا رہا اپنے داتا تے مالک نو پہچان نہیں پا رہا جس مالک نے ساڑے تے انعامات دی برخہ برسا دیتی ہے انہیں سانو ہاتھ عطا فرمائے پیر عطا فرمائے اکھاں دی نعمت عطا فرمائے کناں دی نعمت عطا فرمائے اللہ ذوالجلال نے بولن لی زبان عطا فرمائے دل دماغ جیسے خزانے تے ہیرے اللہ ذوالجلال والی کرام نے عطا فرمائے نے ایک ایک نعمت اگر مالک دا شکریہ ادا کرن دی کوشش کریے اور شکریہ تے ادا کرنا دور دی گلے اسی تے او دے انعامات نو گن بھی نہیں سکدے کیونکہ قرآن جو کہہ رہا وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا شمار ہی نہیں جے کملے او کر سکدے بڑے بڑے انعامات وچوں اللہ ذوالجلال دا انعام سانو امت بنایا تے امتاں وچوں افضل اللہ نے سانو کتاب عطا فرمائے ساریاں کتاباں چو افضل تے آلہ رب نے سانو نبی ایسا عطا فرمایا پتا جنا نبی پاک علیہ السلام امت دے روحانی باپ بھی نے تے امت دے استاد بھی نے لو اے اتنا بڑا رب العالمین دا انعام ہے اتنا بڑا مالک دا احسان ہے کہ ساری زندگی سار سجدے اندر رکھ کے گزار دے یہ ایسے احسان دا ہی بدلہ نہیں چکا سکتے کہ اس مالک نے سانو مصطفیٰ دا امتی بنا دیتا ہے ایدائی شکرانہ ادا نہیں کر سکتے اس مالک نے سانو اپنے محبوب دا غلام بنا دیتا نبی پاک علیہ السلام دا تابعدار بنا دیتا کوئی شک نہیں ہے دے اندر آسمان بھی تیرے واسطے زمینہ بھی تیرے واسطے پہاڑ بھی تیرے واسطے دریا بھی تیرے واسطے ندی نالے بھی تیرے واسطے ہواواں فضاواں بھی تیرے واسطے اور سارا جہان تیرے واسطے تے تینو رحمان نے بنایا اپنی عبادت واسطے گل کدی سانو سمجھ آ جا ویکھ اس مالک دے انعامات احسانات کتنے نے صاحب دل کہہ رہا تاریاں دے بل دے نی چراغ تیرے واسطے اوہ تاریاں دے بل دے نی چراغ تیرے واسطے میویاں دے پکے ہوئے نی باغ تیرے واسطے امب تیرے لینے انار تیرے واسطے کیلا ہری چال دا تیار تیرے واسطے مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بنان دیاں نی شاد تیرے واسطے کھا اتے پیندیا تریل تیرے واسطے رات دیاں رانیاں رویل تیرے واسطے اور کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے
کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دے لال جیا رسول تیرے واسطے اور کی نہیں کیتا رب نے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دے لال جیا رسول تیرے واسطے لکھاں نالو چنگائے کروڑاں نالو چنگائے ارباں کھرباں نالو چنگائے احسان کردگار دا فیرے او دا بندیا تو شکر نہیں گزار دا اتنا بڑا انعام رب العالمین دا انہیں سانو آمینہ دا لال جیسا نبی عطا فرمایا میرے پاک پیغمبر علیہ السلام امت دے استاد بھی نے اور نبی پاک علیہ السلام امت دے روحانی باپ بھی نے تو انہوں پتہ ہے نا کہ دنیا دے اندر باقی جننے رشتے نے پہنا پراواں دے یاراں بیلیاں دے سجنا ساتھیاں دے اور چاچیاں تایاں مامیاں ماسیاں دی اولاد یہ سارے رشتے بڑی اہمیت دے حامل نے لیکن سکے پرا بھی کسی ایک موقع تے انج ہوندا ہے کہ اگر ایک پرا نو 4 ٹکے اللہ ود دے دینا تے دوجے دے دل وچ قدرتی طور تے حسد پیدا ہو جاندا الا ماشاءاللہ اوے ہے تے اکو پیو دے اسی پتر ہاں ایدے کول انیاں رقماں کتھوں آ گئیاں میرے کول تے ریڑی لان دے پیسے نہیں ایدے کول انیاں مارکیٹاں کتھوں آ گئیاں دلاں دے اندر حسد پیدا ہو سکدا ہے دنیا دا واحد رشتہ باپ تے بیٹے دا باپ جیڑے شعبے نال منسلک ہے مثال دے طور تے ایک باپ ٹھیکیدار مستری محلے اندر او دی اچھی شہرت ہے لوگ او دی عزت کر دینے لوگ او دا حیا کر دینے لوگ او دا احترام کر دینے او دی کوشش ہوندی ہے میرا بیٹا میرے نالوں بھی بہتی عزت پا جائے میرے بیٹے دا معاشرے اندر میرے نالوں بھی بہتا مقام ہونا چاہیے آپ باپ شیخ الحدیث ہے آپ ایک خطیب ہے آپ ایک عالم دین ہے وہ آندہ میرا بیٹا میرے نالوں سے آدھا معاشرے دا باوقار شہری بڑھنا چاہیے میرے نالوں پتر دی عزت واد ہونی چاہیے ایدہ مقام واد ہونا چاہیے واحد رشتہ اولاد تے باپ دا ایسا باپ اپنے بیٹے نو اپنے نالوں بھی زیادہ عزت پاندیاں ویکھنا چاہندہ ہے میں اسے واسطے آنا نوجوانوں انہاں بڑھیاں باپیاں دی قدر کر لو انہاں وڈیریاں بزرگاں دی قدر کر لو انہاں دی عزت کر لو انہاں دا حیا کریا کرو انہاں دا احترام کریا کرو بلکہ میں آنا اگر اے تیرا واو تیرے گھر دے اندر بیٹھا ایتھوں برتن اٹھا کے اوتھے رکھن جو گانے تیری امی تیرے گھر دے اندر رہ کے ایتھوں پیڑی چوک کے اوتھے رکھن جوگی نہیں انہیں جوگے بھی نہیں بس تیرے ویڑے وچ بیٹھے رہن میرا ایمان ہے اللہ تیرے گھر تے رحمت دیاں بارشاں نازل کر دے رہن گے اللہ رحمت تے برکتاں دی برسات برسان دے رہن گے انہاں دی عزت کرو انہاں دی قدر تے انہاں دا احترام کرو میرے پاک پیغمبر علیہ السلام امت دے روحانی باپ بن کے تشریف لے آئے نے اور اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام آپ امت دی تربیت فرما رہے نے اور ایک گل ذہن چ رکھے آجے قرآن نبی پاک تے نازل ہوندا وہی مصطفیٰ تے نازل ہوندی ہے تربیت امت دی کیتی جاندی ہے قرآن نبی پاک دے قلب انور و اطہر و آلہ تے نازل ہوندا تربیت امت دی کیتی جا رہی ہے اللہ دا قرآن کہہ رہا وَلَا تَسْتَوِي الْحَسَنَةُ وَلَا السَّيِّئَةُ اِدْفَعْ بِالَّتِي هِيَ أَحْسَنُ فَإِذَا الَّذِي بَيْنَكَ وَبَيْنَهُ عَدَاوَةٌ كأنه ولي حميد
اللہ ذوالجلال فرما رہے ہیں لوگوں پہلا مسئلہ وَلَا تَسْتَوِي الْحَسَنَةُ وَلَا السَّيِّئَةُ نیکی تے بدی دو میں برابر نہیں ہو سکدیاں اچھائی تے برائی دو میں برابر نہیں ہو سکدیاں انجی جی میں قرآن ایک اور مقام تے اعلان فرمایا وَمَا يَسْتَوِي الْأَعْمَى وَالْبَصِيرُ وَلَا الظُّلُمَاتُ وَلَا النُّورُ وَلَا الظِّلُّ وَلَا الْحَرُورُ وَمَا يَسْتَوِي الْأَحْيَاءُ وَلَا الْأَمْوَاتُ إِنَّ اللَّهَ يُسْمِعُ مَن يَشَاءُ وَمَا أَنْتَ بِمُسْمِعٍ مَّن فِي الْقُبُورِ اس باپ روحانی باپ نے تربیت فرمائی ہے قرآن دی روشنی اندر اللہ ذوالجلال فرماندے نے ویکھن والا تے نہ ویکھن والا برابر نہیں روشنی تے اندھیرا برابر نہیں گرمی تے سردی برابر نہیں دھوپ تے چھاں برابر نہیں زندہ تے مردہ برابر نہیں چوک اعظم والیو پھول تے کانٹے برابر نہیں امیری غریبی برابر نہیں صحت تے بیماری برابر نہیں اور ایویں نرمی تے سختی ایوی دو میں برابر بولو سختی تے نرمی دو میں برابر ہے اس پاک پیغمبر علیہ السلام نے تربیت فرمائی ہے امت دے نرمی کریا کرو باپیں تے بیٹیاں نال نرمی کر خاوندیں تے بیوی نال نرمی کر استادیں تے شاگرداں نال نرمی کر خطیبیں تے اپنی عوام الناس نال نرمی کر تے جے مقتدی ہیں تے رب دا واسطہ ہی مولویاں نال کیوں جی شیخ الحدیث صاحب ماشاءاللہ جی عوام الناس رب دا واسطہ ہی مولویاں تے رحم کریا کرو جے 5000 انہاں نوں لبڑ ہی لگ پیا تے انتظامیہ آکھیا ہونا ہے تو جان تے بے دی جان نرمی کر نرمی کیوں آمینہ دے لال علیہ السلام نے فرمایا جو بندہ نرمی نال حاصل کر سکتا ہے سختی نال کر سکتا نہیں ایک موقع تے نا میرے تے توڑے پاک پیغمبر علیہ السلام آقا تشریف فرمانے نال میری توڑی اماں جان حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ ماں جی بھی تشریف فرمانے ایک یہودیاں دا وفد آیا نبی علیہ السلام نہ ملاقات کرنے واسطے اور تو انہوں پتا ہے ایڈی گندی نسل ہے پہلے دن تو لے کے اسلام دے دشمن اسلام دے ویری اسلام دے مخالف اودوں بھی سن آج تک نے قیامت تک رہن گے لیکن ایک گل ذہن چ رکھو رب نے ہر دور اندر ذلیل کیتا ہے تو انشاءاللہ قیامت تک ہوندے رہن تسی نہ انشاءاللہ کیا قیامت تک ہوندے رہن گے قسمت دے اندر کئیاں دے رسوائی ہوندی ہے یہ نبی علیہ السلام دے کول آئے اچھا نبی باغ دی تربیت کی ہے حضور علیہ السلام نے امت نو سمجھایا ایک دوسرے نہ ملاقات کرنی ہے تے آپ نے فرمایا کی کہنا ہے السلام علیکم السلام علیکم تربیت مصطفیٰ دی اور یہ دعا ہے کہ تو اڈے تے سلامتی ہوئے اچھا نبی علیہ السلام آپ دنیا دے ایسے عظیم لیڈر تے قائد نے کہ ساڑھے لیڈر کہن واسطے کچھ اور ہے کرن واسطے کچھ اور ہے مسجد دی گل ہو رہے بازار دی ہو رہے دفتر دی ہو رہے گھر دی ہو رہے اور اخبار دا بیان کچھ اور ہے میرے مصطفیٰ دا فرق ہے کہ کائنات دے امام نے جو زبان تو فرمایا پہلا اپنے عمل تو ثابت کر کے دکھایا حضور علیہ السلام امت دی تربیت فرمائی دعائیہ الفاظ دعائیہ کلمات آپ فرمان دینے جدوں کسے دے کر جاؤ تے چوپ کا پاہمیں دروازہ کھلا ہی ہوئے ایمیں نہ چوپ کر کے اندر وڑ جایا کرو باہر دروازے تے پہلا اجازت لیا کرو کیویں السلام علیکم
السلام علیکم، ایک دفعہ سلام بلاؤ، اگوں کوئی جواب آ گیا اچھی گل ہے، نہیں آیا تے ذرا ٹھہر کے پھر دوسری بار بلا لو، پھر جواب نہیں آیا پھر تیسری بار بلا لو، پھر بھی نہیں آیا تے واپس آ جاؤ۔ اور نبی علیہ السلام نے خود اپنے عمل تو ثابت کیتا ہے۔ اچھا ہون چونکہ وہ دور ہے کہ ڈبل ٹربل منزلہ بنیاں نے، مکان بڑے بڑے کئی منزلہ بنے نے، تے باہر کھلو کے پاہمیں 2 دن سلام علیکم آندے رہو، کیڑا کسی نو پتہ لگنا بھی ساڈے بوئے تے کو آیا کہ کیوں جی؟ ہن او دا متبادل ہے کہ دروازے تے بیل لگی ہے، بیل تے انگلی رکھو، ایک دفعہ بیل دیو، جواب آ جائے ٹھیک ہے، پھر دوجی بارہ نہیں تے تیجی بارہ نہیں تے واپس آ جاؤ۔ کئی پرانے ایڈے سیانے ہوندے نے، او جیوں بیل تے انگلی رکھ دے نے تے انہاں دا مطلب یہ ہوندا ہے بھی جب تک اندروں کوئی آ نہ جائے یا بیل سڑ نہ جائے ادو تک انگلی نہیں چھوڑی۔ یا کئی ایڈے سیانے ہوندے نے بھی او موبائل فون تے فون کرنگے، جوں کرنگے ایک بار نہیں چکیا، صبر کر لے 2-4 منٹ، ہو سکتا ہے بھی کتے واش روم میں چی ہوئے، اے جوں لگا بیل تے بیل، اوے حوصلہ کر جا، ایک دفعہ کا ایتھے بھی اختیار کر لو۔ آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی، آپ تشریف لے گئے اپنے پروانے دے گھر، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دروازے تے تشریف فرما، آپ فرما دینے السلام علیکم۔ تربیت کرنے والے کون نے؟ جنہ دا نام محمد صلی اللہ علیہ وسلم۔ اس نبی نے تربیت نرمی والی کی تھی، لڑائی والی نہیں کی تھی۔ مولانا فرما رہے سن نا ساڈا تے اللہ دے فضل نال طریقہ ہی اے نہیں، اہل حدیث تے لڑائی دا قائل نہیں۔ تسی بمبان دی گل کر دے ہو، اے بچارے تے اللہ دے فضل نال قرآن حدیث تو لامبے جاندے ہی نہیں، اور اے تے او قوم اللہ دے فضل نال جنہ سبق کی امن دا سکھے آئے، جنہ سبق کی نرمی دا سکھیا، جنہ سبق کی محبت دا سکھیا، جنہ سبق کی آپس دے اندر پیار دا سکھیا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی، آپ دی تربیت دا حصہ، میرے آقا علیہ السلام دروازے تے کھڑے نے، آپ فرما دینے السلام علیکم۔ اندر سے حافظ رسول تشریف فرمانے، یہ بھی پتہ نبی پاک علیہ السلام تشریف فرمانے تے ہولی جی سلام دا جواب دین دینے۔ آقا نے ایک دفعہ سلام بلایا، 2 دفعہ 3 دفعہ جواب نہیں آیا۔ اچھا ہن نبی پاک نے امت دے روحانی باپ بھی نے، آقا امت دے استاد بھی نے، میرے مصطفیٰ نالوں غیرت مند وڈا کائنات اندر کوئی نہیں۔ یہ تھے اجازت لین دا طریقہ کی ہے، بوہا کھلا ہے تے حکے دی ٹوپی ہاتھے پھڑیے تے سیدھا بوہا کھول کے چولہے کول جا کھلوتا، سنا بے بے حج نے پھر آگ لے جا، یہ طریقہ نہیں اجازت لین دا۔ یا جو ساڈا طریقہ انہیں ہے، اے ڈاکٹر صاحب نے انہاں کو قاعدہ پردہ ہے، اے مولانا صاحب نے انہاں کو قاعدہ پردہ ہے، اے خطیب صاحب نے انہاں کو قاعدہ پردہ ہے، اے پیر صاحب نے انہاں کو قاعدہ پردہ ہے۔ اور سونیوں سب تو غیرت مند ہستی آمینہ دے لال علیہ السلام دیئے تے کائنات دے امام آپ دروازے تے کھڑے نے، آپ فرمان دینے السلام علیکم 3 دفعہ بلا کے جواب نہیں آیا، آقا واپس ٹور پر۔ صحابی رسول نے جلدی نہ دروازہ کھولیا، اہلن جی آیا نو خوش آمدید، محبوب تشریف لے آؤ۔ آقا فرماندے نے میں 3 دفعہ سلام بلایا، جواب نہیں آیا۔ ان ذرا او دا ذوق ویکھے آجے، پروانے دا شوق ویکھے آجے تے محبت ویکھے آجے۔ عرض کر دینے اللہ دے پیارے نبی جی، میں 3 دفعہ تو اڈا سلام سنے آئے تے السلام علیکم دا معنی کیے۔ وہ کو تو انہوں بھی چیتا رہندہ ہے کہ کوئی نا السلام علیکم دا معنی کیے تو اڈے تے سلامتی ہوئے۔ آقا تسی 1 دفعہ 2 دفعہ 3 دفعہ السلام علیکم فرمایا۔ اللہ دے پیارے نبی جی میرا جی کردہ سی تسی بار بار میرے گھر واسطے سلامتی دیاں دعاواں کر دے جاؤ۔
سبحان اللہ میرا دل کردہ سی بار بار محبوب تسی ساڑھے لئی سلامتی دیاں دعاواں فرمان دے جاؤ اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے یہودیاں دا وفد آیا ماں جی عائشہ صدیقہ کول تشریف فرمانے اور اے بدبخت آکے کہنے لگے السلام علیکم معاذ اللہ ہن ویکھو نا سانو بھی ایتھے بڑی احتیاط دی ضرورت ہے ایک حرف دے وعدے کاٹے نال معنی مفہوم ہی بدل گیا السلام علیکم دا معنی تواڈے تے سلامتی ہووے السلام علیکم دا معنی تواڈے تے موت واقعہ ہووے اینا بدبخت نبی پاک علیہ السلام نو اے الفاظ آکے آکھے نبی پاک علیہ السلام خاموش نے ماں جی عائشہ صدیقہ بڑا غصہ چڑھیا فرما دیا نے وعلیکم السلام ولعنت اللہ تواڈے تے موت ہوئے تے تواڈے تے اللہ دی لعنت ہوئے تے آمینہ دلال علیہ السلام فرما دے نے عائشہ نرمی کر کی کر عائشہ نرمی کر حضور تساں خیال نہیں کیتا انہاں آکھیا کی ہے آقا فرما دے نے عائشہ میں سنیاں بھی ہے تے جواب بھی دیتا ہے ہن تو انو پتا نبی علیہ السلام آپ دیاں بہت بڑیاں خوبیاں جو ایک بڑی خوبی ایوے الفاظ تھوڑے اور دے معنی و مفاہیم بہت زیادہ ہندے نے میرے آقا فرما دینے عائشہ میں جواب تے دے دیتا ہے وَعَلَيْكُمْ جو منو آکھنڈا ہے وہ آپ پہ ہی ہوو گے الفاظ تھوڑے نے تے اگلے دا کار بھی پورا کر چھڑے الفاظ بھی بڑے تھوڑے اگلے دا کار بھی پورا کر چھڑے کیوں آمینہ دے در یتیم جناب محمد علیہ السلام دی ذات بس تشریف رکھو پیارے پیغمبر علیہ السلام اے امت دی تربیت فرما رہے نے اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرمانا تے ساڑھے والوں کروڑوں درود و سلام دیاں بارشاں نازل فرمانا آقا نرمی فرما رہے نے نال نرمی دا در بلکہ حضور علیہ السلام نے فرمایا اللہ رفقن یحب الرفقہ اللہ نرم نے تے نرمی نوئی پسند فرمان دے نے نرمی کرن والے نے اللہ نرمی نوئی پسند فرمان دے نے اور نبی علیہ السلام ایسی تربیت فرمائے قرآن نازل ہویا اللہ ذوالجلال فرمان دے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللہ ذوالجلال فرما رہے نے محبوب اے ساڑیاں مہربانیاں دا نتیجہ اے ساڑیاں رحمتاں دا نتیجہ اساں تو آڈے دل نو نرم بنا دیتا ہے اسے نرمی دا نتیجہ کوئی فارس تو چل کے سلمان آیا کوئی روم تو چل کے سہیب آیا کوئی حبش تو چل کے بلال آیا ایسے آئے پھر ساری زندگی محبوب دے جوڑے ہی سدھے کر دے رہ گئے ایسے در مصطفیٰ تے آئے پھر ساری زندگی محبوب دی غلامی دے اندر ہی گزار دیتی اور آئے کہ جنے جیڑے آ بیٹھے نیوں لا بیٹھے
جڑے آ بیٹھے نیولا بیٹھے تے سارے جگ نو پھل پلا بیٹھے چھری پھیر محبتاں ساریاں تے چھری پھیر محبتاں ساریاں تے بس سونے تو ہو فدا بیٹھے اور چھڑ کے حبش ولایت تے روم فارس چھڑ کے حبش ولایت تے روم فارس کلی سونے دے بوئے تے پا بیٹھے اونا ہور کی لینا خدا کولوں اونا ہور کی لینا خدا کولوں تے جڑے لب حبیب خدا بیٹھے نبی پاک علیہ السلام نو رب العالمین فرما رہے سونے ہو یہ ساڑی مہربانی دا نتیجہ اساں تو اڈے دل نو نرم بنایا اور اس نرمی دا نتیجہ سونے ہو جیڑا تو اڈے کول آؤندا وہ تو اڈا ہی بن کے رہ جاندا صلی اللہ علیہ وسلم اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے پھر ایسی نرمی دکھائی اپنے نال تے سارے ہی پیار کر دینے اپنے نال تے سارے محبت رکھ دینے اپنے انو تے سارے ہی سینے لگان دینے مزہ اے دے وچے کہ بیگانے انو سینے لگایا جائے اپنے واسطے تے سارے نرمی کر دینے مزہ اے دے وچے مخالفاں واسطے نرمی پیدا کیتی جائے اور آؤ ذرا طریقہ مصطفیٰ دا ویکھئے کیوں اساں کلمہ آمنہ دے لال دا پڑھیا علیہ السلام حضور علیہ السلام دی زندگی پاک نو اسی اپنے واسطے مشعل راہ بنانا ہے کیوں قرآن اعلان فرما رہے لَقَدْ كَانَ لَكُمْ فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا محبوب دی ذات پاک نو اللہ نے تو آڈے واسطے نمونہ بنا دیتا ہے اس زندگی دے اندر محبوب دیاں اداوانو شامل کر لو چوک آزم والے ہو جس زندگی اندر محبوب دیاں عادات شامل نہیں اور زندگی فضول ہے اور زندگی بیکار ہے آؤ نبی پاک علیہ السلام دی نرمی نو ویکھئے اللہ دے پاک پیغمبر علیہ السلام بڑا معروف قصہ پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی آپ نو صحابہ نے آکے دسیا سونے ہو ایک سردار اساں قیدی بنا لیا تے لے آکے مسجد نبوی دے تھمنا انہوں بن چھڑے ہیں حضور علیہ السلام فرماتے نے چلو پھر مل لینے ہیں کائنات دے امام تشریف لیا وہ ایڈا وڈا حوصلہ کائنات وچ کسے ماں دے لال دا ہے ہی نہیں جڈا وڈا حوصلہ رب نے میرے محبوب نو عطا فرما دیتا تشریف لے آئے کیف الحال یا سماما سنا بھئی چوری کی حال ہے تے چودری تپیا پہ آسی اگئی تے بتا آندہ کیے تیرے مدینے دا نا سنا تے میرے کلیجے آگ لگ جاندی ہے میں نو سارے مدینے چو سب تو برا نعوذ باللہ تیرا چہرہ نظر آؤندا اینا کچھ کہن دے باوجود ایمان نہ دسو کو نرمی دی گنجائش رہ جاندی ہے حضور علیہ السلام نے متھے وٹ نہیں پایا حضور چاندے بوٹیاں کروا دیں دے کیمہ بنوا دیں دے چشم فلک نے انج دا منظر نہیں تکیا حضور دا جواب ادا کیے
آپ فرماندے نے صحابیو کل تو ایدہ کھانا محمد والوں آئے گا صلی اللہ علیہ وسلم، کل تو ایدہ کھانا میرے والوں آئے گا۔ یار ایڈی نرمی تے اسی اپنے سکے پراواں نال کرن واسطے تیار نہیں، انج دے لوگاں نو میں جاننا وا سال ہا سال بیت گیا نے اپنے پرا دا بوا لنگن واسطے تیار نہیں، بوئے نال بوئے سکی پہنے او دے کار جان واسطے تیار نہیں۔ یاراں بیلیاں سجنا ساتھیاں دیاں دعوتاں کردہ تے گلشرے اڈاندہ، ظالم نو سکے پرا نال ہس کے بولن دی کدی اللہ نے توفیق نہیں دیتے۔ اللہ میری توبہ، میں انج دے بدبخت نوجواناں نو بھی جاننا وا سال ہا سال بیت گئے نے دروازے نال دروازہ تے سکے پیو نو کدی سلام نہیں لئی، یاراں بیلیاں دے اگے پیچھے ہندہ پھر دا سکی ماں نو کدی ہس کے ظالم نے نہیں بلایا تے کلمہ اس نبی پاک علیہ السلام دا پڑھیا جڑا دشمنہ واسطے انیاں نرمیاں کردہ پیا۔ حضور علیہ السلام پھر تشریف لے آئے، سناؤ چوری جی کی حالے، کہنے لگا قتل کرواؤ گے تے بدلہ لین والے بڑے نے، معاف کر دو گے تے تواڈی مہربانی، ایمان نہ دسو معافی منگن دا اے ہوئی طریقہ ہے؟ تواڈے پنڈ اے ہوئی ہے؟ اے پہلا تڑی شڑی لاؤ اگلے نو نساؤ، نہ نسے تے پھر آپ نس جاؤ۔ حضور علیہ السلام آپ نال تلخیاں کردہ سختیاں کردہ تے حضور نے کردار کیسا ادا کیتا ہے، آقا نے کیسی نرمی پیش کی دیئے۔ تیسرے دن حضرت بیندے آکول نے اوہ کیویں سماما تیرے کوڑے جے بولنے، تیسرے دن حضرت بیندے آکول نے اوہ کیویں سماما تیرے کوڑے جے بولنے، ذرا اتانتے ویخ کیتیاں کیوں اکھیاں انپولنے، شہر مدینہ جتھے رحمت غفار دی زد او دیتے ترس آیا سرکارانو، زد او دیتے ترس آیا سرکارانو، چھاڑ دیو انو حکم دے دیتا یارانو، اے جا کے تے ملے اپنے دوستاں یارانو، مارن سرداران نہیں عادت ابرار دی۔ اے میرے صحابہ دی جماعت اے دیاں رسیاں کھول دیو، آقا بدلہ بھی تے لے سکدے سن، آقا سختی بھی تے کر سکدے سن، آقا سزا بھی تے دے سکدے سن، میرے آقا فرماندے نے رسیاں کھول دیو۔ محبوب جی دشمن قابو آیا، فرمایا کوئی گال نہیں، رسیاں کھول دیتیاں، مسجد نبوی جو تیزی نہ دوڑ کے نکلے تے ایتھے بقی دے قبرستان دے لاگے پہنچے، کھجوران دے کچھنڈے تے چھاویں کھلو کے سوچیں پہ گئے، کلے بہ کے سوچیا کرو، مولویاں لاگے بہ کے نہ سوچیا کرو، کلے بہ کے جو فہم سمجھ اللہ کھول دینے نا، ذرا تھوڑا جا بندہ ارادہ کر لے تحقیق کرن دا، تحقیق کرو رب دا واسطہ جے تحقیق کرو۔ میرے اندر ہزارہ غلطیاں خامیاں، میرے علماء کرام اندر ہزارہ لکھاں خامیاں ہو سکدیاں نے، پر مینوں رب ذوالجلال دی قسم ہے، آسمان دے نیلے چھت تلے اور زمین دے سینے تے میں جس مسلک نو اپنایا، نہ رب دے قرآن اندر غلطی ہے، نہ آمنہ دے لال دی زبان اندر غلطی، ایسا اللہ نے مسلک عطا فرما۔ تحقیق کریے، کلے کھلوتے سوچی پہ ہے اس ماما چنگا بھلا سیانا بیانا بندہ ہے، پریاں دا بندہ ہے، لیڈر ہیں، سردار ہیں، قوم دا چودھری ہیں، تے چاہی دا سی بھی توں نرم ہوندا
تے او گرم ہوندے. عجیب گل ہے او با اختیار ہو کے بھی نرم ہی نرم ہون ڈیا سن تے تو قیدی ہو کے بھی گرم ہی گرم ہون ڈیا سے. معلوم ہوندہ ہے کوئی دنیا دا لیڈر نہیں, کوئی دنیا دا بادشاہ نہیں, کوئی دنیا دا حکمران نہیں. انج معلوم ہوندہ ہے اے تے واقعی اللہ دا رسول ہے. انج معلوم ہوندہ ہے یہ تے واقعی اللہ دا رسول ہے. ہن اگے جان دی بجائے پیچھے آئے. انج میرے آقا تشریف فرما صحابہ دا جمگٹا انج سامنے آ کے کھڑے ہو گئے. قربان جاواں نگاہ نبوت اٹھی چوک اعظم والے او نگاہ جڑی ابو بکر تے پئی تے صدیق اکبر بن گئے, عمر تے پئی تے فاروق اعظم بن گئے, عثمان تے پئی تے ذوالنورین بن گئے, علی تے پئی تے حیدر کرار بن گئے, ابن عباس تے پئی تے مفسر قرآن بن گئے. اور نگاہ نبوت جناب ابو ہریرہ تے پئی تے حافظ الحدیث بن گئے. اور قربان جاواں اور نگاہ نبوت حبش تے بلال تے پئی تے مؤذن مصطفیٰ بن گئے صلی اللہ علیہ وسلم. نگاہ نبوت اٹھی. سماما تو کدھر ہے؟ میں تینوں کھول دیتا سی, چھاڑ دیتا سی, آزاد کر دیتا سی. آندہ سرکار چھاڑتے دیتا دے پر جان جوگا نہیں جے چھڑیا. چھاڑتے دیتا دے پر جان جوگا نہیں جے چھڑیا. اچھا ہن خیر نال ہی آئے ہیں. آندہ کو پوچھن دی کسر رہ گئی ہے, کلمہ پڑھا دیو مینوں کر لو مرید جی, اللہ سچے دی من لا سچی توحید جی, تسی سچے رسول دلوں ہو گئی تائید جی, قسم خدا دی نہیں رہی گنجائش انکار دی. یعنی میرے پاک پیغمبر علیہ السلام آپ نے نرمی دا سبق دیتا, نرمی دا پیغام امت نو سنایا, اور جو فائدہ نرمی جو ہو سکتا نبی علیہ السلام نے فرمایا وہ سختی بچوں نہیں ہو سکتا. اس واسطے آئیے اپنے اندر محبت, پیار, اخوت, نرمی پیدا کریے, اور اس نرمی دی وجہ تو اللہ ذوالجلال فرماندے نے پھر نتیجہ نکلے گا کہ کل دے دشمن تے ویری تے مخالف اج آپس دے اندر شیر و شکر بن جان گے, ایک دوسرے دے پائی پائی بن جان گے. اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے. بندے آ جہان اتے کری نہ گما. ایک ایڑا کو فرمائشی پروگرام چلو. بندے آ جہان اتے کری نہ گمان ہوئے, صدا نہیں ہو رہنا ایتھے کسے انسان ہوئے. بندے آ جہان اتے کرینا گمان ہوئے, صدا نہیں ہو رہنا ایتھے کسے انسان ہوئے. اوہ دنیا دلاریاں چ کیوں مغرور ہوئے, دنیا دلاریاں چ کیوں مغرور ہوئے, بندہ ہو کے رب دا تو رب کولوں دور ہوئے. اوہ سوچ ہون تو بھی اپنا نفع نقصان ہوئے, صدا نہیں ہو رہنا ایتھے کسے انسان ہوئے. اور بڑے بڑے راجیانوں موت نے نہیں چھوڑیا, بڑے بڑے راجیانوں موت نے نہیں چھوڑیا, جدے اتے دل آیا اوہ پھول توڑیا,
تے ہرے برے باغ کئی ہرے برے باغ کئی ہو گئے ویران ہوئے بندے آ جہان اتے کرینا گمان ہوئے ٹینیاں دے دیس کدی پھلانے نہیں آمنا ٹینیاں دے دیس کدی پھلانے نہیں آمنا اے ہس دیاں محفلانے تینوں چھڑ جامنا تے ایک دن ہونا تو بھی ایک دن میں بھی ایک دن ہونا اساں بس مٹی دا نشان ہوئے صدا نہیں ہو رہنا ایتھے کسے انسان ماشاءاللہ انتہائی پرتاثیر خطاب فرما رہے تھے شیر ربانی قاری محمد حنیف صاحب ربانی